وَكَانَ اللَّهُ بِكُلِّ شَيْءٍ عَلِيمًا۔ اور ہے اللہ ہر چیز دا علم رکھن والا۔ واجب الاحترام سامعین محترم، حمد و ثنا اور ذات بابرکات واسطے جو اکیلا ساری کائنات دا خالق، مالک اور رازق ہے۔ اس ذات دے اندر، اس ذات دے نال کوئی بھی شریک نہیں، اس دی ذات اندر، اس دی صفات اندر او کلا ہی داتا، گنج بخش، رنج بخش ہے۔ اس دے علاوہ نہ کوئی داتا ہے، نہ کوئی غوث ہے، نہ دستگیر ہے۔ او اکلا ہی علی کل شیء قدیر ہے۔ درود و سلام اس عظیم ہستی دے اوپر جس جیسی پوری کائنات دے اندر اللہ رب العالمین نے کوئی ہستی پیدا نہیں کی تھی۔ اللہ دی ذات تو بعد اونچا شان، اونچا مقام ہے تو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک ذات ہے۔ صاحبوں اور عزیز ساتھیوں، آج دے اس خطبہ جمعہ دے اندر میں انشاءاللہ العزیز ختم نبوت دے حوالے نال کچھ گزارشات تسا احباب دے حضور لب کشائی کرن دی جسارت کرانگا۔ دعا ہے کہ اللہ رب العالمین سن سنا کے سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ صاحبوں اور عزیز ساتھیوں، اہل اسلام اپنے عقائد، اپنے نظریات دے اندر کمزور تو کمزور مسلمان بھی عقیدہ ختم نبوت دے معاملے دے اندر کسی طرح بھی اپنے اندر لچک پیدا نہیں کرتا۔ کمزور تو کمزور مسلمان بھی اس دا یہ عقیدہ ہے کہ اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم خاتم النبیین نے، آپ دے بعد نہ کوئی نبی آ سکتا ہے، نہ کوئی رسول آ سکتا ہے۔ اگرچہ حضرت عیسیٰ علیہ السلام نو زندہ اٹھا لیا گیا ہے، مگر جدو حضرت عیسیٰ علیہ السلام بھی آؤں گے تو پیارے محبوب پیغمبر علیہ السلام دے امتی بن کے رہیں گے، اور آئے روز ملک پاکستان دے اندر بہت بہت کمینے لوگ جدو کسے منصب تے بیٹھ جاندے نے
جتے کئی خرافات انہاں دے اندر نے، پتہ نہیں کیوں کمینگی کردے نے کہ ختم نبوت دے معاملے دے اندر وہ لچک پیدا کر دے نے۔ کوئی حکومت دے منصب تے بیٹھ جاندہ ہے تاں کمینہ بن جاندہ ہے، جے کوئی ختم نبوت دے معاملے دے اندر اپنے خب سے باطن دا اظہار کرے اور چاہے پاکستان دی کسی عدالت دا جج ہوئے، چاہے کوئی سیشن کورٹ دا جج ہوئے، ہائی کورٹ دا جج ہوئے، سپریم کورٹ دا جج ہوئے، رب کعبہ دی قسم ہے ختم نبوت دے معاملے دے اندر اگر اس نے کوئی فیصلہ کمینگی تے مبنی کیتا، او دے فیصلے نو اسی پیر دی ٹھوکر نہ ٹھکرا دواں گے، اور کوئی پرواہ نہیں۔ کوئی یہ نہ سمجھے کہ اداریاں نو کمزور کرن دی بات ہے۔ سن لو، اے ملک پاکستان مارز وجود دے اندر آیا لا الہ الا اللہ محمد الرسول اللہ، اس عقیدے دی بنیاد تے مارز وجود اندر آیا ہے۔ اگر یہ دے ادارے مضبوط ہون گے، اگر پاکستان مضبوط دیکھنا چاہتے ہو، لا الہ الا اللہ محمد الرسول اللہ، اس قانون وفا کرنی پائے گی۔ لا الہ الا اللہ محمد الرسول اللہ کلمے دے نال اے عقیدہ بنانا پائے گا۔ جان جا سکتی ہے پر بے وفائی ہو سکتی، اور یہ جان دی ہے پوری دنیا کہ اگر پاکستان بنن دے اندر لوگاں نے اپنی جاناں دا نذرانہ پیش کیتا، کسے دے سامنے کسے دا باپ کٹ رہا ہے، کسے دے سامنے او دی اولاد کٹ رہی ہے، کسے دے سامنے او دے معصوم بچیاں نو نیزیاں دے اتے لٹکایا جا رہا ہے، اور کئیاں دے سامنے جوان بیٹیاں دیاں عزتاں لٹ لیاں گئیاں۔ اے سب قربانیاں دیتیاں لا الہ الا اللہ محمد الرسول اللہ کلمے دے اتے۔ دوسرے لفظاں سے کہہ لو کہ اگر یہ قربانیاں انہاں دا سلسلہ اگر جاری رہا، ہجرتاں کیتیاں تو ختم نبوت دی خاطر کیتیاں، جنہاں یہ نعرہ لایا کہ اللہ دے علاوہ الہ کوئی نہیں، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے بعد کوئی نبی کوئی نہیں۔ اور اگر آج کوئی اس عقیدے دے اندر لچک پیدا کرن دی کوشش کرے اور قرآنی آیات نو پڑھ کے او دا غلط مفہوم کرے، اور پاویں تے ملک دا وزیر اعظم ہوئے، پاویں ملک دا اعلی عدلیہ دا جج ہوئے، پاویں ملک دی سپریم کورٹ دا جج ہوئے، رب کعبہ دی قسم ساڈے دلاں دے اندر نہ او دے فیصلے دی کوئی اہمیت ہوئے گی، نہ او دی شخصیت دی کوئی اوقات ہوئے گی۔ کئی فائز عیسیٰ ہون، کئی جج ہون، محمد دی جتی تو قربان کر دیتے جان حق ادا نہیں ہو سکتا۔ آئیے ذرا ختم نبوت کتنا اہم معاملہ ہے۔ اللہ رب العالمین نے حضرت آدم علیہ السلام دی تخلیق کی تھی،
حضرت آدم دی پشتے ہاتھ پھیریا، ساریاں روحاں نو اپنے سامنے جمع کر لیا۔ اللہ فرماندے نے الستو بربکم، اے لوگو دسو نا میں تہاڈا رب ہاں کہ نہیں۔ اللہ نے عالم ارواح دے اندر دو کانفرنساں کیتیاں، ایک عقیدہ توحید تے ایک عقیدہ ختم نبوت۔ اللہ نے عقیدہ توحید تے کانفرنس کیتے۔ اس کانفرنس دے اندر اللہ نے قیامت تک دے آن والے سارے انساناں نو بلایا، مرداں نو بلایا، عورتاں نو بلایا، عیسائیاں نو بلایا، مجوسیاں نو بلایا، یہودیاں نو بلایا، مسلماناں نو بلایا، جڑے جڑے بھی جس عقیدے تے بھی آن والے سن سب نو جمع کر کے پوچھیا الستو بربکم، دسو تے صحیح نا میں تہاڈا رب ہاں کہ نہیں۔ سارے یک زبان ہو کے کہن لگے قالوا بلا شہیدنا، اللہ جی کیوں نہیں تسی ساڈے رب ہو، تسی ساڈے معبود ہو، تسی ساڈے داتا ہو، تسی ساڈے حاجت روا ہو، تسی ساڈے غوث ہو، تسی دستگیر ہو۔ اللہ نے اے عالم ارواح دے اندر وعدہ لیا۔ پھر اللہ رب العالمین نے عقیدہ ختم نبوت دے کانفرنس کیتے۔ آؤ نا قرآن دا مقام سن لو۔ اللہ فرماندے نے وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ اللہ رب العالمین نے عالم ارواح دے اندر سارے جننے بھی اپنے نبی پیجنے سے 1,24,000 کمو پیج سارے نبیانو سارے رسولانو جمع فرمایا۔ اللہ نے جمع کر کے فرمایا اے میرے نبیو، اے میرے آدم جی، اے میرے نوح جی، اے میرے شیش جی، اے میرے ادریس جی، اے میرے ابراہیم خلیل جی، اے اسماعیل جی، اے یعقوب تے یوسف جی، موسیٰ تے عیسیٰ جی، جی رب جی کی آڈر ہے۔ فرمایا اے میرے نبیوں میں تواڈے کو ایک وعدہ لینا چاہنا۔ اللہ جی کیڑا وعدہ ہے؟ فرمایا اے میرے نبیوں میں توانو نبوتاں عطا کر دیوا، توانو رسالتاں عطا کر دیوا، توانو کتاباں عطا کر دیوا، تواڈیاں نبوتاں دا دور چلدا ہوئے، تواڈیاں رسالتاں دا دور چلدا ہوئے، تواڈیاں کتاباں دا سکہ چلدا ہوئے، توانو میں نے سارا کچھ عطا کر دیوا۔ ثم جاءکم رسول مصدق لما معکم، پھر آن والا میرا رسول آ جائے، آن والا میرا خاتم النبیین آ جائے، پھر مصدق لما معکم تواڈی بھی تصدیق کرنے والا ہوئے، تواڈیاں کتاباں دی بھی تصدیق کرنے والا ہوئے۔ میرے نبیوں پھر میرے نبی دے آن دے بعد تسے کی کرو گے؟ اللہ جی آپ ہی سانو حکم فرما دے اساں کی کرنا ہے۔ اللہ فرما دے نے لَتُؤْمِنُنَّ بِهِ لَتُؤْمِنُنَّ بِهِ
تساں اپنیاں رسالتاں دا سکہ نہیں چلانا، اپنیاں نبوتاں نو نہیں چلانا، اپنیاں کتاباں دا سکہ نہیں جے چلانا، تساں ساریاں دے ساریاں نے او دا مرید بن جانا ہے، تساں ساریاں دے ساریاں نے اس نبی تے ایمان لے آنا ہے، والا تنصرنا تے اس نبی دے نبوت دی تبلیغ کرنی ہے، اس نبی تے نازل ہونے والے کتاب دی تبلیغ کرنی ہے۔ قال اقررتم واخذتم علی ذالکم اسری، تے میرے نبیوں میرے رسولوں دسو کہ تسی اس بات دا میرے نال اقرار کر دیو، میرے نال اس گل دا پختہ وعدہ کر دیو۔ سارے نبی یک زباں ہو کے کہن لگے قالو اقررنا، اللہ جی اسی ایدا تواڈے نال پختہ اقرار کرنے آ، اللہ جی اسی تواڈے نال پختہ وعدہ کرنے آ۔ فرمایا قال فاشہدوا وانا معکم من الشاہدین۔ اللہ فرماندے نے میرے نبیوں گواہ ہو جاؤ، میں بھی تواڈے اندر گواہاں دے اندر شامل ہاں۔ خدا دی قسم ختم نبوت دا معاملہ اتنا اہم معاملہ ہے، میرے نبی دی ختم نبوت دے اتے اللہ رب العالمین نے جتے 1,24,000 کموں پیش نبیاں دے گواہی لئی ہوتے اپنی بھی گواہی پیش کر دیتے ہیں۔ لوگوں میں نبیوں میں بھی تواڈے اندر گواہاں دے اندر شامل ہاں۔ نالی اللہ رب العالمین فرماندے نے وَمَن تَوَلَّى بَعْدَ ذَلِكَ فَأُولَئِكَ هُمُ الْفَاسِقُونَ۔ تے میرے نبیوں سن لو، آدم جی سن لو، نوح جی سن لو، ابراہیم جی سن لو، عیسیٰ موسیٰ یعقوب جی سن لو، اگر میرے نبیوں اے وعدہ کرن دے بعد میرے نبی دے ختم نبوت دے اتو تسی انکار کر دو، میرے نبی دے ختم نبوت دے ہون دے نال نال تسی اگر اپنی نبوت چلاؤ گے، میں نبیاں دے صف چو کڈ کے فاسقاں دے اندر شامل کر دے وانگا۔ اور میں تو آڈے کو ایک گل انصاف نال پوچھنا چاہنا، ایمانداری نال پوچھنا چاہنا کہ جنہ نبیاں دے کولو اللہ نے وعدہ لیا عالم ارواح دے اندر، اونا نبیاں دے اندر ایک گنجا کانا غلام احمد قادیانی الو دا پٹھاوی شامل سی۔ اور قادیانی غلام احمد قادیانی ایک خبیث دنیا دا گندا ترین، شاید ہی اس تو کوئی چیز نپاک ہوئے جنہ اے نپاک انسان ہے۔ نبیان واللہ کہہ رہے ہیں کہ اگر تسی میرے نبی دے آن دے بعد اپنی نبوت دے پکے رہو گے تو آنو میں نبیان دے صف جو کٹ کے فاسقان دے صف اندر شامل کر دے وانگا۔ تو منو دسو اس بے ایمان دی کوئی اوقات ہے اس معاملے دے اندر؟ پھر ایسے گندے اور بدبخت بے ایمان جیڑا نبوت دا دعویٰ کرے، پھر وہ دے نظریات دے بارے ملک پاکستان دا جج کہہ دے کہ جناب ہر مذہب نو اپنی تبلیغ دی آزادی دا حق حاصل ہے، اور سن پاکستان ہی نہیں بلکہ اسلام اس چیز دی اجازت دیندا ہے کہ کسے نو کسے دے مذہب دے اتے مجبور کر کے اسلام قبول نہیں کروایا جائے گا، لیکن جیل سازی دا کوئی دنیا دا قانون اجازت دیندا گل نہیں تسی سمجھے میری۔ میں مثال دے دینا، کوکا کولا فیکٹری ہے، کوئی یہ دے سامنے اپنا کارخانہ لگائے، مونو کوکا کولا فیکٹری دا لگا دے،
بوتل بھی کوکا کولا فیکٹری دی لا دے تے بھرنا وچ پانی اپنا شروع کر دے، کیا ملک پاکستان دا قانون انہوں اجازت دے گا؟ انہوں تحفظ فراہم کرے گا؟ یار کاروبار کردہ کرن دیو، کیونکہ جیل سازی کوئی بھی اخلاقی طور پہ بھی جائز نہیں اور دینی طور پہ بھی جائز نہیں۔ ایک کوکو کولا برانڈ دے سامنے کہ کوکو کولا مونو لا کے بوتل لا کے اپنا جیلی پانی بھر کے ویچے تے کوئی انہوں ویچن نہیں دینا، جج ہی وہ خلاف فیصلہ کرتا ہے، تے کوئی نبی پاک دی نبوت دے سامنے اپنی نبوت پیش کر دے، اپنا عقیدہ اور اپنا مذہب بنا کے اور نام دعویٰ بھی اسلام دا کرے، اجازت دوان گے؟ بولو اجازت ملے گی؟ کیوں جی بٹ صاحب تو آڈے کارخانے دے سامنے کوئی اپنا کارخانہ بنا کے نہ تو آڈا استعمال کرے کرن دو گے؟ مذہب اپنا بنا کے استعمال قرآن نو کرن حدیث نو کرن نہیں کرن دو گے، یہاں تے اپنا مذہب واضح کرن، اپنا فرقہ واضح کرن، نبی قادیانی نو منن، قرآن محمد رسول اللہ تے نازل ہون والا او دے اندر تحریف کر کے جتے نبی دی رسالت دی بات آئے، نبی پاک دی نبوت دی بات آئے، اے بدبختہ کن او دے تو مراد غلام احمد قادیانی ہے۔ تو جج صاحب کہتے ہیں جی تبلیغ دی اجازت ہونی چاہیے، اسلام تنگی دی اجازت، لا اکراہ فی الدین، اسلام تنگی دی اجازت نہیں دیندا، جڑے تواڈے کم نے نا وہ کم کرو، جدو تانوں قرآن دی تعلیم دا پتہ نہیں تے قرآن دی تعلیم تو غلط تشریحات نہ لو۔ اگر ایسے ہی طرح دے معاملہ کیتے جان، ملک تے اگے بڑے افراتفری دا شکار ہے، کدھر سیاسی افراتفری ہے، کاروبار تباہ ہو چکے ہیں، پھر اس طرح دے فیصلے مزید گنجائش باقی نہیں رہندی۔ اور خدا دی قسمیں ملک پاکستان دے نوجوان بھی کیا کمال دے جوان نے، ختم نبوت دے اتے اے ذرا بھی لچک برداشت کر دے۔ میاں محمد نواز شریف نے ایک وقت کیا کہ قادیانی ساڈے بھائی نے، کوئی بھی پیچھے نہ رہا، چاہے وہ کوئی مسلم لیگی سی یا کسی اور تنظیم دا سی، انہیں بھی میاں محمد نواز شریف دے ان کلمیاں دی بھرپور مذمت کی تھی۔ اور دی وجہ کیا کہ کوئی غلام احمد قادیانی مرزئی ہے، کوئی مذہب نہیں ہے، جیل ساز نے۔ عیسائیت مذہب ہے بھی ٹھیک ہے، برداشت کیتا جا رہے ہیں، اور ساڈا اسلام کہندا کہ اجازت ہے نا، اپنی کھلے دل عبادت کر سکتے ہیں، اپنا گھر عبادت خانہ بنا سکتے ہیں، ہندو سکھ عیسائی، لیکن انہوں نے اپنا مذہب واضح کیتا ہے۔ جنہوں اپنے آپ کو کسی مذہب پہ ڈکلیئر نہیں کر رہا ہے، نبوت اپنی علیحدہ کر کے تے آکھن اسی مسلمان ہاں، تو سانو مسلمانوں دے نال ہی جویں دی انہاں دی مسجد سانو مسجد بنان دی اجازت دیتی جائے، اذاناں دی اجازت دیتی جائے، قرآن پاک دی من مانی تشریحات دی اجازت دیتی جائے، اجازت دو گے؟ نہیں اجازت دیتی جائے گی۔ جیل سازی دی کوئی اجازت دیندا؟ یا تو اسلام قبول کرن تو یا اپنا کوئی دوسرا مذہب ڈکلیئر کرن۔ اصل چ سانوں بھی نہ کچھ پتہ ہی کوئی نہیں۔ ایک مینوں آتا ہے اچھا یار پھر وہ اپنا وجود کس طرح کچھ ہے تو صحیح نے نا، انہوں کا وجود ہے، انہوں کا وجود وہ اپنا آپ کی منا، میں کہا ساری سر درد نہیں، یہ انہوں کی سر درد ہے جنہ نواں نبی آتا وہ ہوں اپنے آپ انہوں نے کی منانا، وہ اپنے آپ یہ انہوں کی سر درد ہے، لیکن اسی انہوں مسلمان کہلوان نہیں دوا گے۔
سیدھی جی بات ہے۔ ہن آئیے ذرا قرآن دے فیصلے۔ اللہ نے نبیاں نو جمع فرمایا، پوچھیا ختم نبوت دا وعدہ لیا، پھر میرے پاک نبی دے آن دے بعد جننے نبی آئے، کوئی نبی ایک علاقے وال نبی بن کے آیا، کوئی ایک بستی وال نبی بن کے آیا ہے۔ قرآن پاک ہے، اللہ فرماندے نے وَإِلَىٰ مَدْيَنَ أَخَاهُمْ وَإِلَىٰ مَدْيَنَ أَخَاهُمْ شُعَيْبًا، اساں مدین قوم دی طرف شعیب نو نبی بنا کے بھیجیا۔ ایک اور قرآن دا مقام ہے، اللہ فرماندے نے وَإِلَىٰ عَادٍ أَخَاهُمْ هُودًا، اساں قوم عاد دے طرف ہود نو نبی بنا کے تے بھیجیا۔ وَإِلَىٰ ثَمُودَ أَخَاهُمْ صَالِحًا، اللہ فرماندے نے اساں سمود قوم دے طرف صالح نو نبی بنا کے بھیجیا۔ اے نبی آئے اپنی اپنی قوم وال نبی بن کے آئے، اپنی اپنی بستی وال نبی بن کے آئے، کیونکہ انہاں دیاں نبوتاں محدود نے، انہاں دیاں نبوتاں دے وقت بھی محدود، تے جدو میرے تے تواڈے پیر و مرشد دیاں واریاں آیا، جدو آمینہ دے لال دیاں واریاں آیا، جدو ہادی مرسل دیاں واریاں آیا، اللہ فرماندے نے قُلْ يَا أَيُّهَا النَّاسُ قُلْ يَا أَيُّهَا النَّاسُ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ جَمِيعًا، اے میرے نبی جی فرما دیو جی جی رب جی کی آڈر ہے، میرے نبی فرما دیو قُلْ يَا أَيُّهَا النَّاسُ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ جَمِيعًا، دنیا کائنات دے لوگو میں تواڈے سارے وال نبی بن کے آیا۔ غور کرنا، پہلے نبی آئے نا اپنی اپنی قوم نو انہاں نے مخاطب کیتا۔ حضرت صالح آئے تے آکھیا یا قومی، حضرت نوح آئے تے آکھیا یا قومی، حضرت شعیب آئے تے آکھیا یا قومی، حضرت ہود آئے تے آکھیا یا قومی، حضرت موسیٰ آئے تے آکھیا یا قومی، حضرت عیسیٰ آئے تے آکھیا یا بنی اسرائیل انی رسول اللہ علیکم، اے میری قوم بنی اسرائیل میں تواڈے ول نبی بن کے آیا، تے جدوں میرے تے تواڈے پیر و مرشد دیاں واریاں آیا، اللہ فرماندے نے قُلْ يَا أَيُّهَا النَّاسُ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ جَمِيعًا، اے میرے نبی جی فرما دیو تے لوگاں نو مخاطب کر لو، تے کسے ایک قوم نو مخاطب نہیں کرنا، کسے ایک علاقے نو مخاطب نہیں کرنا۔ اللہ جی کیویں مخاطب کرنا ہے؟ فرمایا یا ایھا الناس، ساری دنیا کائنات دے لوگاں نو مخاطب کرنا ہے۔ کوئی مشرق دے بسنے والا ہے انہوں بھی مخاطب کرنا ہے، کوئی مغرب دے بسنے والا ہے انہوں بھی مخاطب کرنا ہے، کوئی کسے بھی مذہب دے تے سب نو مخاطب کر دیو، تے سب نو کہہ دیو انی رسول اللہ الیکم جمیعا، لوگوں میں تواڈے سارے وال نبی بن کے آیا، میں کسے علاقے دا نبی بن کے نہیں آیا، میں صرف کسے بستی دا نبی ہی بن کے نہیں آیا، میں کسے صرف قوم دا وال نبی بن کے نہیں آیا، میں کسے ملک دا نبی بن کے نہیں آیا، میں پوری کائنات دا نبی بن کے آیا، میں پوری انسانیت واسطے نبی بن کے آیا۔ فرمایا یا ایھا الناس انی رسول اللہ علیکم جمیعا، لوگوں میں تواڈے سارے والی نبی بن کے آیا۔ اور آؤ قرآن پاک دا ایک اور مقام سن لو، اللہ فرماندے نے وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا، اے میرے نبی جی میں تانوں سارے لوگاں واسطے، میں تو
تانوں بشیر بنا کے بھیجے ہے، میں تانوں نذیر بنا کے بھیجے ہے۔ میرے پاک نبی آئے نے تے کسے علاقے واسطے نہیں، کسے خاص وقت دے واسطے نہیں، بلکہ پورے دنیا دے انسان واسطے نبی بن کے آئے نے تے قیامت تک دے نبی بن کے آئے نے، قیامت تک دے آن والے لوگاں واسطے نبی بن کے آئے نے۔ بلکہ ایتھے ہی بس نہیں، قیامت دے بعد بھی نبوت میرے پاک پیغمبر علیہ السلام دے، میرے پاک پیغمبر علیہ السلام دا مقام ہے، میرے پاک پیغمبر علیہ السلام دا مرتبہ ہے۔ تسی آکھو کہ ایدی دلیل کی ہے؟ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لوگو انا محمد و انا احمد، انا محمد و احمد و انا ماہی الذی یمحو اللہ بی الکفر و انا الحاشر الذی یحشر الناس علی قدمی و انا العاقب۔ بخاری دی حدیث ہے، حدیث دا نمبر 3532 ہے۔ اللہ دے پاک نبی علیہ السلام فرماندے نے لوگو انا محمد میں محمد و احمد میں احمد و انا الماہی الذی یمحو اللہ بی الکفر۔ منو اللہ نے ماہی بنا کے بھیجے ہے، میرے ذریعے اللہ کفر نو تے نیست و نابود کر دیں گے۔ و انا الحاشر، لوگوں میں حاشر الذی یحشر الناس علی قدمی، یعنی میرے دے بعد قیامت آئے گی، قیامت آ سکتی ہے، پھر لوگاں نو جمع کیتا جائے گا۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے اس دن دا نقشہ کے ایک اور حدیث دے اندر بیان فرمایا نفس و نفسی دا عالم ہوئے گا، قیامت دا دن لگائے، کوئی نبی بھی وارو نہیں جے بندا۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے کول لوگ آؤں گے، میرے پاک نبی سارے انو لے کے دے اپنے رب دے کول جا کے اپنے رب دے نال ہم کلام ہون گے، میرے نبی شفاعت کرن گے۔ میرے بھائیو آؤ ذرا وقت اجازت نہیں دیندا، میں جیڑی بات دسنا چاہنا کہ میرے پاک پیغمبر علیہ السلام دے آ جان دے بعد اللہ رب العالمین نے بڑے پیارے انداز بیان فرمائے، بڑے پیارے انداز اختیار فرمائے۔ آؤ قرآن پاک دا سپارہ نکلایا ستا کہ اللہ رب العالمین فرماندے نے ایک تاربا دسا ون شکل کمر، اللہ فرماندے نے ایک تاربا دسا، لوگوں قیامت قریب ہے۔ میرے بھائیو ذرا غور کرنا ہے، اللہ فرماندے نے ون شکل کمر، چند ٹوٹ جائے گا، چند ٹوٹے ٹوٹے ہو گیا، چند ٹوٹے ٹوٹے ہویا میرے نبی دے انگلی دے اشارے نال۔ میرے پاک نبی دے آن دے بعد اللہ نے کسے نبی دا تذکرہ نہیں کیتا، اللہ نے میرے نبی دی نبوت دے بعد قیامت دا تذکرہ کیتا ہے، سمجھایا کہ لوگوں کے میرے نبی دے بعد قیامت تے آ سکتی ہے، کوئی نبی آ سکتا، کوئی نبی نہیں جے آ سکتا، کوئی نبی نہیں جے آ سکتا۔ اور آؤ نا قرآن پاک پہلا سپارہ اللہ رب العالمین نے متقی لوگاں دیاں خوبیاں بیان فرمائیا، متقی لوگاں دیاں صفتاں بیان فرمائیا، انہاں خوبیاں دے اندر انہاں صفتاں دے اندر اے بے خوبیاں بیان فرمائیا۔ والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون۔ اللہ فرماتے ہیں میں متقی پرہیزگار ہونے والذین یؤمنون بما انزل الیک، اور متقی لوگ نے جڑے تواڈے اُتے نازل ہون والے کتاب دے اُتے ایمان رکھ دینے، وما انزل من قبلک، تے جڑا تواڈے تو پہلے جو نازل ہویا او دے تے ایمان رکھ دینے۔ ذرا غور کرنے والی بات ہے،
اللہ فرماندے نے اے میرے نبی جی جو اساں نے تواڈے تے نازل کیتا او دے تے ایمان رکھ دے نے جو تواڈے تو پہلے اساں آسمانی کتاباں نازل کیتیاں او دے تے ایمان رکھ دے نے بعد والے کسے شریعت دا ذکر آپ دے بعد کسے نبی دی نبوت دا ذکر اللہ نے پہلے ذکر کیتا کہ تواڈے تے بھی تے تواڈے تو پہلے نازل ہونے والی شریعتاں دے اوتے ایمان رکھ دے نے بعد دے اندر نہ کوئی نبی آ سکدا نہ شریعت آ سکتی ہن آؤ قرآن پاک دا ایک اور مقام اللہ فرماندے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا اللہ فرماندے نے اساں اج دے دن جدو میرے پاک نبی میدان عرفات دے اندر سن اللہ نے اے وحی نازل فرمائی اے میرے نبی جی اساں اج دے دن تواڈے تے دین مکمل کر دیتا ہے جیڑا دین مکمل ہویا ہے او دین اسلام مکمل ہویا ہے اللہ نے کسے نبی نو اے نہیں فرمایا میرے نبی اساں تو آڈا دین مکمل کر دیتا ہے کسے نبی دا بھی دین مکمل ایک نبی آیا وہ ٹر گیا اگوں دوجا نبی آیا انہیں اپنی اگوں تبلیغ شروع کی تھی انہیں اپنی شریعت جو اللہ نے نازل کی تھی وہ بیان کی تھی تے جدو میرے نبی دی بات آئی میرے نبی دی شریعت دی بات آئی اللہ فرماندے نے اساں اج دے دین نو مکمل کر دیتا ہے کسے طرح دی بھی کوئی گنجائش باقی میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میرے تو پہلے ایک نبی آندا نبی فوت ہو جاندا نبی چلا جاندا اللہ دوسرا نبی بھیج دیندے تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لوگو جدوں میں آیا وانا خاتم النبیین اللہ نے منو خاتم النبیین بنا کے بھیجیا میرے بعد کوئی نبی نہیں آ سکتا میرے بعد کوئی دوسرا نبی نہیں آ سکتا کدھر میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لوگوں میں آخری نبی ہاں تے میری امت آخری امت ہے میرے بعد کوئی نبی کوئی نہیں تے میری امت دے بعد کوئی امت جدو امت ہی اور کوئی نہیں تے قادیانی بدبخت نوی امت اپنی بنا کے کھڑی کر دے کوئی منے گا تے کوئی جج کہہ دے کہ انہوں نے اپنی تبلیغ دی اجازت ہے وہ قرآن دی منمانی تشریح کرے کرن دو گے آؤ قرآن پاک دا اور مقام اللہ فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین میرے پاک نبی نو سوال کیتا جاندا اللہ دے نبی جی تسی کدوں نبی سو آپ فرماندے نے جدو اللہ نے حضرت آدم دی اجے مٹی ہوئی گئی سی میں ادوں تو نبیاں تے خاتم النبیین آپ نے نہیں فرمایا میں ادوں تو نبی سا فرمایا میں ادوں ہی نبی سا تے ادوں تو ہی اللہ نے مینوں خاتم النبیین بنایا سی اللہ اکبر کاف کن دیا منزلاں جے پہلیاں سی کاف کن دیا منزلاں اج پہلیاں سی جدو میرے محمد دی لوئی ہوئی سی
رب لکھ دیتا ختم رسالتاں دا، رب لکھ دیتا ختم رسالتاں دا، مٹی آدم دی جدوں اجے گوئی ہوئی سی، آیا سارے جہان دا او چن بن کے، آیا سارے جہان دا او چن بن کے، جدی وچ بائبل پیش گوئی ہوئی سی، سم زمین نو پاگ لگ گئے، سم زمین نو پاگ لگ گئے، جڑی مدتاں تو ہی موئی ہوئی سی، تے میرے نبی آئے تے کیویں نبی آئے؟ کوئی نبی آیا ایک علاقے وال نبی بن کے آیا، کوئی بستی وال نبی بن کے آیا، تے میرا نبی نہ قومی نہ ملکی نہ علاقی نبی، سبحان اللہ، آندہ ہے میرا نبی کسی علاقے یا ملک یا کسی خاص قوم والی نبی بن کے نہیں آیا، بلکہ کی آندے نے میرا نبی، ہاں کوئی ملکی کوئی علاقے کوئی قومی نبی، میرا نبی پورے جہاناں دا نبی، سبحان اللہ۔ اور آؤ نا میرے پاک پیغمبر علیہ السلام دے ختم نبوت، خدا دی قسم اتنا اہم عقیدہ، اتنا اہم عقیدہ، جنیاں بھی جنگاں ہوئیاں نا نبی پاک دے دور دے اندر، حضرت ابو بکر صدیق دے دور دے اندر، تے جدو جنگ موتا ہوئی مسیلمہ کذاب دے نال، جدو انہیں دعویٰ کیتا کہ میں بھی نبی ہاں، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے او دے خلاف اعلان جہاد کیتا، او دے اندر 700 حافظ قرآن شہید ہویا سی، ساریاں جنگاں دے اندر انہیں ٹوٹل مسلمان شہید نہیں سن ہوئے، جنہیں اس جنگ دے اندر حافظ قرآن شہید ہو گئے، صرف 70 انصار ہی شہید ہو گئے سن۔ اتنا اہم مسئلہ ہے میرے بھائیو، ختم نبوت دا معاملہ، یہ دے اتے سانو سارے انو حق بند ہے اسی اپنے اس عقیدے دا ضرور مطالعہ کریے، ختم نبوت دے معاملے دے اندر ضرور اسی مطالعہ کریے، تاکہ جتنیاں بھی خرافات اٹھن اسی انہاں دی مذمت کر سکیں۔ میں پھر آخر دے بات تو آڈی وسعت دے نال کہنا چاہنا کہ ملک پاکستان دے نوجوان غیور نوجوان نے ایک ختم نبوت دے اتے ذرا بھی اشکال برداشت کر دے، تسی نہیں جان دے پچھلے دور حکومت دے اندر نواز شریف نے صرف ایک لفظ تبدیل کرن دی کوشش کی تھی، پورے ملک دیا چولہا ہل کے رہ گئی ہیں، حکومت ہل کے رہ گئی سی۔ پھر خان صاحب دا دور آیا، انہیں صرف انہاں کو فیصلہ کیتا کہ آتف قادیانی مرزئی نو مشیر خزانہ بنان دا، ہر ایک نے مذمت کیتا، نہ کوئی پی ٹی آئی رہا نہ مسلم لیگ دا رہا، سارے محمد دے غلام بن گئے۔ اس کو برداشت نہیں کیتا جاندہ، چاہے کسی وزیر اعظم دا فیصلہ ہوئے یا کسی جج دا کوئی فیصلہ ہوئے، جیڑا ختم نبوت دے ہوتے ذرا بھی لچک والا گوشہ آئے گا، خدا دی قسم جتی دی ٹھوکر نہ ٹکرا دواں گے، جان قربان کر دواں گے، منظور نہیں کیتا جائے گا۔ اللہ کے دعا ہے اللہ سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔